نکاح دی تقریبات تے ختم ہو گئیاں۔ کل اس رش وچ رہے اور خاصی تھکاوٹ وی ہو گئی ساریاں نوں۔ ذرا مہمان گھر چ آئے اور فیر ساری ڈیکوریشن، ایہہ اوہ، سارا سامان چکنا تے خاصی مصروفیت گھر والیاں نوں رہی۔ اسیں تے آرام نال بیٹھے رہے، لیکن گھر والے وچارے سخت بزی ہوندے نیں کہ مہمانداری وی دیکھنی اور اس طرح۔ بہرحال ایہہ وے کہ بڑا الحمدللہ اچھا ساری تقریب ہو گئی۔ تے ایہہ گفٹس آئے نیں بچی واسطے، تے میں کہیا چلو تہاڈے نال شیئر کر لواں۔ اک جوڑا تے اوہنے نکاح دا پایا سی، اوہ وی اوہدے سسرال توں ہی آیا سی۔ اک جوڑا ایہہ آیا حسبہ لئی۔ اک جوڑا ایہہ آیا اے، ایہہ وی بڑا خوبصورت ریڈ، میرا فیورٹ کلر۔ کسے زمانے چ میرا بہت فیورٹ ہوندا سی، اج وی فیورٹ اے۔ بہت پیارا لگدا بچیاں تے سپیشلی۔ اک جوڑا ایہہ آیا وے، ایہہ ہینڈ بیگ اے۔ اور ایہہ تن سسٹر جیہڑیاں نیں چھوٹیاں، اوہناں واسطے پرفیومز آئے نیں، اوہناں دی سسٹرز واسطے، چھوٹی سالیاں دے، سمجھو منڈے دے سالیاں واسطے، تناں واسطے پرفیوم بھیجے نیں۔ اور سب توں چھوٹی ارہا واسطے ریڈی میڈ سوٹ آیا وے، بڑا خوبصورت سوٹ اے۔ اور ایہہ آیا جی حسبہ دی امی دا سوٹ، سسرالیاں نے سمدھیاں نوں سوٹ دتا اے، بڑا پیارا نشاط دا سوٹ اے اور بہت زبردست اے۔ مینوں تاں دوپٹہ بڑا اچھا لگیا، کلر وی بہت اچھا اے اور وائٹ دوپٹہ نشاط دا بہت ہی زبردست۔ تے ایہدے نال پیچز وغیرہ نیں سوٹ دے نال۔ تے ایہہ آیا جی حسبہ دے ابو دا سوٹ۔ ایہہ سارا جی سسرال ولوں آیا۔ انگوٹھی وی آئی اے، ہن انگوٹھی تے اوہنے پتہ نہیں کتھے سنبھال دتی اے۔ اوہ میں یاد نہیں رہیا، اگر میں پہلے ہوندی، لیکن نکاح تے انگوٹھی وی پائی اے۔ ایہہ جی چیزاں آئیاں نیں بچی دے۔ بس اللہ تعالیٰ پہننا برتنا نصیب کرے اور اللہ تعالیٰ آپس چ سلوک اتفاق دوے۔ دونوں طرف جیہڑے ہوندے نیں پیرنٹس، پوری بھرپور کوشش کردے نیں کہ اپنے بچیاں نوں اسیں اچھا اچھا گفٹ وی دئیے اور اچھیاں اچھیاں چیزاں اوہناں لئی خریدیے اور اوہناں دی آن والی زندگی اچھی گزرے۔ تے ایہہ دنیا دا سامان اے، ایہدی اینی حیثیت نہیں اے، لیکن جیہڑا آپس چ دونوں بچہ بچی دی انڈرسٹینڈنگ ہوندی اے، اوہدے نال زندگی اچھی گزردی اے۔ لیکن بھئی پانا، سجنا، سنورنا وی تے نویں نویں دلہن دا حق ہوندا وے کہ اوہنے کپڑے پانے نیں، دیکھنا اے، دعوتاں اٹینڈ کرنیاں نیں۔ تے ایہہ جیہڑا نکاح دے حساب دے نال ایہہ سامان آیا وے۔ تے فیر نال میں تہانوں ہور شامل رکھاں گی۔ ایہہ میں تہانوں چیزاں دکھا دتیاں نیں، کیونکہ ایہناں نوں سمیٹنا سی، الماری چ رکھنا سی، باہر دے باہر ہی پئے نیں گفٹ۔ میں سوچیا جلدی نال اک کلپ بنا لینی آں ایہدا تے تہاڈے نال شیئر کر لینی آں۔ تسی کمنٹ وچ مینوں دسیو تہانوں ساریاں نالوں سوہنا جوڑا کیہڑا لگیا۔ میرا فیورٹ تے ایہہ ریڈ اے۔ تسی کمنٹ چ دسنا کہ تہانوں کیہڑا جوڑا ساریاں نال۔ چار جوڑے ایہہ پئے نیں، اک اوہدے نکاح دا سی، نکاح دا تاں خیر بہت ہی بیسٹ سی، لیکن اس توں بعد فیر مینوں ایہہ والا جوڑا بہت اچھا لگیا۔ دیکھو جی کنک دیکھو، کنے پیارے لگدے پئے نیں چٹے ایہدے تے کنے خوبصورت اے۔ ایہدے وچ ایہہ جیہڑا کنک دا کھیت اے، اوہدے وچ اسیں کھڑے آں۔ ہر طرف تہانوں کنک ہی کنک نظر آ رہی اے اور ایہہ دیکھو، اور خاموشی اینی اے، اینا اچھا پیا لگدا ایتھے آ کے، اینا سکون پیا ملدا اے نا کہ اسی پتہ نہیں کتھے کسے پرسکون جگہ تے آ گئے آں۔ جیہڑا قدرت دے حسن ہوندا اے، جیہڑا قدرت دے نظارے ہوندے نیں کوئی وی، اوہ اپنی جگہ اک اوہ رکھدے نیں، کیونکہ بڑا ہی چنگا لگدا وے ایتھے آ کے، پرسکون جیہی جگہ۔ اور ہالی نظر آندے نیں، کھیتاں چ لوک کم کر رہے نیں، کیونکہ ٹریفک دا شور نہیں ایہدے وچ، کوئی ایسا ہور شور شرابہ نہیں اے۔ صرف تسی ایہہ دیکھدے جاؤ۔ دوسرے پاسے، اک پاسے کنک اے، دوسرے پاسے امب دے باغ نیں۔ ایہہ امب دا باغ اے، ایہہ چ بور لگ گیا۔ میں تہانوں اوتھے کول جا کے وی دکھانی آں۔ تے ایہہ کجھ عورتاں پئیاں آندیاں نیں۔ دیکھو کنا اچھا وے کہ پچھے ڈھلدا سورج اے تے ایہہ سر تے گٹھڑیاں چکیاں ہوئیاں عورتاں آ رہیاں نیں تے ایہناں نے فیر ہن اپنے گھراں نوں جانا وے۔ ایہہ چارہ لے کے جا رہیاں نیں تے جانوراں نوں پان گے چارہ۔ اپنے جیہڑے ایہناں دے پالتو مویشی ہون گے، اوہناں نوں چارہ کٹ کے پان گے۔ ایہناں دی چوڑیاں کنیاں پیاریاں پئیاں لگدیاں نیں۔ ہیلو۔ ہیلو۔ آپ کی ویڈیو بنا لوں میں؟ کتنا اچھا لگ رہا ہے، ٹھہرو، 1 منٹ رک جا۔ ایہہ دیکھو جی، کنا اچھا پیا لگدا اے۔ ایہناں دی چوڑیاں جیہڑیاں نا سپیشلی، یہ چوڑیاں دیکھنے کے لیے میں آئی ہوں۔ ایہناں دی چوڑیاں بڑیاں سپیشل، بڑیاں اچھیاں لگدیاں نیں اور ایتھے تک پائیاں ہوندیاں نیں۔ دیکھو ساریاں چوڑیاں ایہناں نے، اور کنی اس طرح دی چوڑیاں میں بچپن توں دیکھدی آئی ہاں۔ جدوں میں ایتھے آندی ساں نا، جب بھی میں آتی تھی نا، یا میرے نانا کا گاؤں ہے یہ، تو مجھے یہ چوڑیاں بڑی اچھی لگتی ہیں آپ لوگ کی، اتنی اچھی چوڑیاں اور کلرفل۔ اور دیکھیں گرین کلر دی چوڑی، ایہہ دیکھو کنیاں پیاریاں چوڑیاں ایتھے تک پاندے نیں ایہہ لوک۔ اور کلرفل ڈریسز ہوندے نیں، اس طرح لگدا جیویں ساڑی پائی اے، ساڑی سٹائل دے نال ڈریس ہوندے نیں۔ ہاں، ساڑی، ایہہ دیکھو، ایہہ وی چوڑیاں اور ایہہ وی پنک کلر دیاں چوڑیاں، گرین چوڑیاں۔ ادھر آنا ذرا، اس نے سفید، ہاں، خوش، ہاں، ایہہ دیکھو، ایہہ نے پائی وائٹ کلر دی، سفید کلر دی چوڑی اور کنا چنگا پیا لگدا۔ تے بہت اچھا مینوں مزہ آ رہیا۔ ایہناں نوں میں روک لیا رستے وچ۔ میں کہیا، "پلیز خدا دے واسطے رک جاؤ تسی، مینوں سندھی تے نہیں آندی اے۔" مینوں سندھی تے نہیں آندی، پر میں ایہناں نوں روک لیا۔ میں کہیا، "تھوڑی جیہی تہاڈی ویڈیو بنا لواں۔" ایہہ دیکھ لو بھئی۔ ایہہ دیکھو، سارے کھڑے نیں۔ نہیں، بہت اچھا لگ رہا ہے، بہت اچھا مجھے لگ رہا ہے۔ چلو بھئی، زبردست، زبردست۔ خوش ہے، شہر میں بیٹھا لا۔ ہاں۔ اسی بہراڑی آں۔ بہراڑی، ہاں۔ آہو۔ ایہہ کہندے پئے نیں، اسی پنڈ دے رہن والے آں نا، اسی پنڈ دے رہن والے آں تے تسی شہر دے رہن والے او۔ ہاں، دس دے ہاں۔ چلو، بہت بہت شکریہ۔ ہاں جی، ٹھیک ہے۔ مون کي ٻارڙي کي لوڏو ڏيو، مان پاڻيءَ تي ٿي وڃان. مون کي ٻارڙي کي لوڏو ڏيو. سس ته مون کي طعنا ڏيندي گهڙو گهڙ۔ اوہ وچاریاں مینوں ٹاٹا کردیاں جاندیاں پئیاں نیں، مڑ مڑ کے دیکھ رہیاں نیں میرے ول۔ میں اوہناں نال ویڈیو بنا کے خوش ہو رہی ہاں تے اوہ میرے نال ویڈیو بنا کے خوش پئیاں ہوندیاں نیں۔ واپسی دی تیاری اے۔ سورج غروب ہو چکیا اے تے اسی خاصا اس پورے ایریے چ گھمے آں، بہت مزہ آیا، بہت ہی اچھا۔ تے لیکن جدوں اسی آئے ساں، اودوں دن خاصا چڑھیا ہویا، مطلب دن دی روشنی سی، لیکن نالوں نال فیر اسی دیکھدے گئے، اک خاصا بڑا ایریا سی۔ اسی اوہنوں جد تک دیکھیا، سورج ہو گیا غروب۔ تے ہن ساڈی روانگی ہو گئی اے گھر دی۔ ہن چلیے، مغرب دا ٹائم ہو گیا وے تے اندھیرا چھا رہیا وے تے مینوں یاد آ رہیا اے، گلاں دل دیاں دل وچ رہ گئیاں، شاماں پے گئیاں، او شاماں پے گئیاں۔ اللہ حافظ تے رب راکھا۔ یہ دیکھیں۔